اگو ہی نے بھئی شکوا وقال الذین کفروا شکوے دی خاص نشانی ہوندی نے کالا کالو یقولو اے ہوندے جس دے اتے ہوئے او عبارت او شکوا ہوندے اے ہی نے شکوا وقال الذین کفروا اللہ کافران دی شکایت فرمیندے اللہ کافران دی شکایت فرمیندے کہ کافرو جویں او منکرین توحید ہے جویں قیامت دے بھی منکر ہیں وقال الذین کفروا آدھین او لوگ جڑے کافر ہیں لا تأتین الساعہ ناسی سالو قیامت کوئی قیامت سیامت کو نہیں منکر قیامت ہیں قیامت دے بھی منکر ہیں مشرکین اللہ کریم انہاں دا وہ شکوہ تے شکایت بیان فرمیندے کہ وہ منکرو ایویں تو آپ کو نہیں ہونا چاہیے جو قیامت دا انکار جو قیامت تا اللہ کریم بڑائی اس واسطے تو حالا ازمائش تے امتحان واسطے تاکہ تو کو تھا اپنا جزا سزا ملنی ہے اس واسطے اللہ کریم نے قیامت بڑھائی ہے اور مشرک کافر وہ منکر ہیں قیامت دے ودر کوئی قیامت نہیں بس مر گئے اسے تے گل گئے اسے اللہ کریم نے فرمایا کہ نہیں گلنا نہیں بلکہ تو ستا اگو ون کے اگو اس دے مطابق تو حالے فیصلے تھی منے دے کر ہو سی چنگی تا زندگی گزار کے ویسو وقت کے شاید تو کو حاصل تھی سی وقال الذین کفروا آخر لگے کافر لوگ لا تأتین الساعہ ناسی سارے ہوتے قیامت کوئی قیامت سیامت کو نہیں بس یہ دنیا دی زندگی ہے اگو مولا کریم نے جواب شکوہ بیان فرمائے قل بلا وربی اہنے جواب شکوہ وقال الذین کفروا اہی شکوہ شکایت شکوے شکایت دا کے مطلب ہوں دے کہ یعنی جیری گاہل کریں دے پائن یہ کوئی مزے دی نہیں اللہ کریم شکایت کریں دے اوے کافرو قیامت دا انکار کیوں کریں دے پائے جو قیامت بھئی نہ ہو سی اللہ کریم فرمائیں دے قل بلا وربی لتاتینکم یہ جواب شکوہ فرما لے میرے پیغمبر بلا وربی قسم رب میں نے دی لتاتینکم ضرور بھی ضرور آسی تو حالے ہوتے قیامت عالم الغیب او رب جیرا جانن والا غیب دا او کو سب تو حالے معلومات ہیں جیرے جیرے تسا دنیا دوتے عمل کریں دے پائے حتیٰ کہ من یعمل مثقال ذرات خیرا یرا ومن یعمل مثقال ذرات شرا یرا کوئی تھوڑا جتنا چنگئی کہنل کریں دے وے نیکی کریں دے وے او کوئی اللہ کریم جان دا پیے تے لکھیں دا پیے اور جو برائی کریں دے وے او بھی اللہ کریم دے ہاں لکھیں دی پیے قیامت قائم تھی سی اس واسطے جو تو کو اپنے اعمال جزا سزا مل سی اے منکرین قیامت کو اللہ کریم نے رد فرمایا کہ او منکرین قیامت آدھے قیامت قائم نہ تھی سی اللہ کریم نے جواب شکوہ بیان فرمایا قل بلا وربی ضرور قیامت قائم تھی اڑی قسم رب میں نے دی لتاتینکم البتہ آسی تو آدھے ہوتے قیامت عالم الغیب میں نے رب جانن والا غیب دا لا یعزب عنہ مثقال ذرات تے نہیں لا یعزب عنہ مثقال ذرات تے نہیں غیب ہو سکتا اس دے کولو اندازہ ذرے دا کوئی شاید اللہ کریم دے کولو کوئی اندازہ ذرے دا چھپ سکتا نہیں فی السماوات ولا فی الارض اسمان دے اندر اور نہ زمین دے اندر اسمان و زمین دے اندر اللہ کریم دے کولو کوئی شاید چھپ نہیں سکتی بلکہ سب شاید کو جانن والی ذات ہے تو اللہ کریم دی ایک ولا اصغر من ذالک آتے نہ کوئی چھوٹی شے ولا اکبر آتے نہ کوئی وڈی شے الا فی کتاب مبین مگر لکھی ہوئے کتاب مبین دے اندر موجود ہے کتاب مبین دے کولو مراد سال اعمال نامے نامہ اعمال دے اندر چھوٹی وڈی شے تو ہسا جیرے کوئی ذرا نیکی کریں دے پائے وہ بھی لکھی ویسی اور جیری کوئی برائی کریں دے پائے تے گناہ کریں دے پائے وہ بھی لکھا ویسی چھوٹا ہے تے بھاوے وڈا اللہ کریم نے
یہ دلائل عقلی دے نال اس صورت دے اندر مسئلے کو سمجھا دیتا. اتنے تک بھئی جیرا پڑھا سے اس صورت سبا مبارکہ دی ابتدائی آیات مبارکہ دے اندر اللہ کریم نے کیری شے بیان فرمائیے دلیل عقلی. دلیل عقلی دا خلاصہ کہ ہوندے کہ جس دا تعلق ہوندے عقل دے نال کہ آدمی دا عقل آدھے جو بھئی یار اے شائی تھیں ہونی چاہیے ہے. اللہ کریم نے ساکو اپنے دلائل عقلی دے نال سمجھا دیتے کہ زمین و آسمان پیدا کرن والی تے بناون والی ذات ہے تا کہندی اللہ کریم دی. اس دے وچ جتنی مخلوق ہے زمین و آسمان دے وچ جتنی مخلوق ہے فرشتے ہن جن ہن انسان ہن باقی جتنی مخلوقہ ہن انہاں ساریاں کو پیدا کرن والی ذات ہے تا صرف اللہ کریم دی. اس دی پیدائش دے اندر کہیں دی بے دی ضرورت نہیں تے نہ کوئی محتاج ہے. اور پھر زمین دے وچ اللہ کریم نے فرمایا کہ جیڑی شے داخل تھیندی پئی ہے بیج سٹیں دے پئے ہیں کھادو سٹیں دے پئے ہیں انہاں کو بھی جانن والی ذات ہے تے کہندی اللہ کریم دی. اس زمین دے وچوں نکلدے پئے سونے سونے پھل تے فروٹ انہاں کو جانن والی ذات ہے تے صرف اللہ کریم دی. معلوم تھیندے جو متصرف تے مختار ذات بھی اللہ کریم دی عالم الغیب ذات بھی اللہ کریم دی. اگو پھر اللہ کریم نے شکوہ بیان فرمایا کہ منکرین مشرکین یہ منکر ہیں قیامت دے بھی قیامت دے منکر ہیں کہ قیامت قائم نہ تھی سی. اللہ کریم نے فرمایا بلا وربی ہاں میں نے رب ضرور تو تے قیامت قائم کرے سی. اور قیامت اور پھر اس تو بعد اللہ کریم نے جواب شکوہ بیان فرمایا اور ولا لا يعزب عنه مثقال ذرة في السماوات ولا في الارض نہیں غائب تھی سکدا اللہ کریم دے کولوں اندازہ ذرے دا آسمان و زمین دے اندر ولا اصغر من ذالک ولا اکبر نہ کوئی چھوٹی شے نہ کوئی وڈی الا فی کتاب مبین مگر لکھا ہوئے کتاب مبین دے اندر موجود. اگو مولا کریم نے